انما الامراء امراء العوام والعلماء امراء الامراء. علامہ ابن العابدین شامی رحمہ اللہ فرمج محتاج کے لکھی چھپا چاہوں دعویٰ مامیران دی علماء دا امیران دی ترسو چالم خبر علم تا قدر وکی پر مسلط رسول اللہ آمن وکی خیرت وجود بنگلے موٹر اقتدار بے پریشتی او در کل امت پبار کی بے تفاوت خبر کی دا حق وینا چرالے کپر باچا چسپان کیجی کپر پھر چسپان کیجی کپر امیر رئیس کپر لڑی والا کپر نر کپر سس دا حق وینا بکی پر زام شام جوڑوی پس کے بدائی رسول اللہ قبلوی اللہ جدا غصی علماء مرجون کی جدا خپل قوم دا پار خپل قربانی وارکو وپا دا قوم دا اللہ دا دوی سپستا نکوی چپا آخرت کی بیا حساب دا دوی سپا خپل آدازا دی سپا خپل آدازا دی یسأل العلماء بما یسأل الانبیاء حضرت سفیان الثوری سفیان ابن عینہ رضی اللہ عنہما فرمائی فرز دماشان دو علماء سے دا سے شدید پستا دا زلجلال کبھی لکہ دا انبیاء سے چرک کی لکہ دا انبیاء پر ذات ناس کی سوچے دا نبی خلیفاوی دا نبی جواب دائی مکوی گران وزارو اللہ کی بنا آخرت تا مسئولیت سے خلاص کی اللہ کی دنیا کی دلیل کو آمان توفیق را ترا کی اللہ کی بنا غلامی پڑی دا غاری وباسی ہیچ کلمہ غلامی نکو غلامی چلے بالاخرہ پر اگر کپر مرتب دی غلام آخر کافر بھی نو ذکر رحمان بابا ہوئے زرحمان بے دا کپان سر را بازم که خبر سوم چه پشتون دا چا غلام دی دا دلی دا چا غلامان دی دا غلامان دی پریز دی دا دا فرانسی غلامان دی دا دا رسطو کری تی پیچی اترازی سوک دا ہندوستان کی سوک دا یهودو کی سوک دا نصاراو کی عاجب دی اس پا دی سرویش کانا و وچ روڑی ولا کپرا خاجریو دا خلق سلطنتو دا پاچی کی او پنام دا پشتان دا بلوت دا بل اللہ جی دا زمش پول مولت ہے ہدایت کی مش پا دو حقیقتو شخباریو زمش پسترگو کی دو پیمزو اسمل کو خاری نرواچے والے یہ قرآن دا پل کاندو چنگ مارن دی ہچ کلمی رندوالا کی دا رندوالی کا ضرور سن دا تاوان ہمستا دی تجاہیری پا سیاست نا خبر ہے دوسو دشمن نا پیجنے تزمان روڑے اللہ جی پا مستقیب اللہ برابر کا اللہ جی ہدایت تازکول علونتا ہوکی دا زمان دی وعلیم خبر ہے یو پر کس شخصیت نہ دا چا دا ڈری نہ دا چا دا پارٹی پکو مقبانی خبر کو دا حقانی علم پا باب کو ہمیں دا خاجن علم پا باب کو دا دیا دا پارزن ہے ما پا خواجول کی دا چا پا پارٹی کی اشتراک نہ دکھلی زما پاکلو پا علم پستر کو چما تا معلومی جی چا حق وی آگا تا با حق وائیو چا باچلی آگا تا با باچل وائیو نور دن بازی قدرت پرستی زما کار نہ دی آگا میں نور طور بخشنی دی اور جالات توفیق دا عمل ہوتا ہے وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.